तर से तन दिया कपड़िया तो ते कोई तर से तन दिया कपड़िया जो ते कोई खा खा के मगरूर एक गल याद तो रखिया हर एक ने मरना अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्हम्दुलिल्लाह नहमदुहू व नस्तईनुहू व नस्तगफिरुहू व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना। मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लहु व मन युद्लिल्हु फला हादिय लहु व नशहदु अन ला इलाहा इल्लल्लाहु वहदहू ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहू व रसूलुहू। या अय्युहल्लज़ीना आमनू इत्तक़ुल्लाहा हक़्क़ तुक़ातिह व ला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून। या अय्युहन्नासु इत्तक़ू रब्बकुमुल्लज़ी खलक़कुम मिन नफ्सिन वाहिदा व खलक़ मिनहा ज़ौजहा व बस्स मिनहुमा रिजालन कसीरन व निसाअ वत्तक़ुल्लाहा अल्लज़ी तसाअलून बिही वल अर्हाम इन्नल्लाहा काना अलैकुम रक़ीबा। या अय्युहल्लज़ीना आमनू इत्तक़ुल्लाहा व क़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम अअमालकुम व यग़फिर लकुम ज़ुनूबकुम व मन युति'िल्लाहा व रसूलहू फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद।
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون تعرف في وجوههم نظرة النعيم يسقون من رحيق مختوم ختامه مسك وفي ذلك فليتنافس المتنافسون. ومزاجه من تسنيم عينا يشرب بها المقربون. कारगर तू हाथ दिया उंगलियां दे कारगर तू हाथ दिया उंगलियां दे हर एक बिच फर्क जरूर एमें फर्क है सारी दुनिया विच कोई जाबिर कोई मजबूर ते कोई तरसे तन दिया कपड़िया तू ते कोई तरसे तन दिया कपड़िया चो ते कोई खा खा के मगरूर एक गल याद तो रखिया हर एक ने मरना हर किस्म दी हम्द और सलाम और सलाम अहकामुल हाकिमीन दी जातो बाबरकात हो जो आसमान दा
مالک ہے، فاعل لما یرید ہے، علی کل شیء قدیر ہے، جو ازل تو اللہ ابد تک اللہ رہے گا، کل قیامت والے دن اس کا بادشاہی ہوئے گی۔ درود و سلام سید الاولین والآخرین، امام الحرمین، امام القبلتین، امام المتقین والمرسلین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات بابرکاتہ ہوں۔ رحمت اور بخشت کی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین کرام، اولیاء کرام، ائمہ دین، بزرگان دین، محدثین رحمہ اللہ تبارک و تعالی اجمعین۔ عزیز دوستوں، بھائیوں، بزرگوں، اللہ احکم الحاکمین دا بہت شکر ہے جس اللہ مالک العالم نے امت محمدیہ بچوں پیدا فرما کے تو مسلمان بنائے۔ نوے نوے روزے رکھے نے، اللہ صاحب نے قبول فرمائے۔ رمضان دے پہلے دو خطبات جمعہ دے اندر تسی جنتی دروازے تے دوسرے خطبے دے اندر سنیاؤ کیڑے خوش نصیب لوگ نے جنہاں نوں جنت دے 8 دروازے جو آبادہ پہن گئی۔ اتنی محنت کوشش دنال روزے رکھے، کیوں؟ اللہ رب رحمان ساڑھے تے راضی ہو جائے اور اللہ سامو جنتی لوگاں دے اندر شامل فرما دے۔ دنیا دے اندر ہر انسان دی کوشش ہوتی ہے میں جڑی عطر لگاواں، خوشبو لگاواں، اور اعلیٰ تو اعلیٰ قسم دی خوشبو ہوئے، اور میں خوشبو لگا کے باہر نکلا تے لوگاں کو میری وہ خوشبو محسوس ہوئے، میں کپڑے بھی دھوا لواں پھر بھی خوشبو نہ اندر ہو جائے۔ یہ دنیا دیا خوشبوواں نے اور بڑیاں بڑیاں اعلیٰ قسم دیا خوشبوواں دنیا دے اندر موجود ہیں۔ انسان لاندہ ہے کیوں ان راحت محسوس ہوئے، سکون محسوس کرے، ان کی طبیعت فریش ہو جائے، ایسی ایسی خوشبوواں انسان اپنی زندگی کے اندر لگاتا ہے۔ لیکن اللہ رب رحمان نے جنتیاں بھی خوشبوواں رکھیاں ہیں، اور جنتیاں خوشبو نا کئی ایسے خوش نصیب ہوں گے جی دھیان میرے والے کرو گے تو دسا، کئی ایسے بابائی خوش نصیب ہوں گے جنہوں 40 سال دور ہوں گے جنت تو۔ فار ایگزامپل اے جنت ہے نا، ایسے جگہ تے جنت اللہ نے بھائی مثال دے رہا ہوں، اس تو بندہ 40 سال دور ہوئے، 40 سال دور تک ہوئے گا تے اس بندے نو جنت کی خوشبو آنا شروع ہو جائے گی۔ ایک روایت کے اندر آتا ہے بندہ جنت تو 70 سال اگر دور ہوئے گا تو انہوں جنت کی خوشبو آنا شروع ہو جائے گی۔ ایک حدیث کے اندر آتا ہے بندہ 100 سال اگر جنت تو دور ہوئے گا، ایتوں سفر شروع کرے نا
تے 100 سال جدوں دے ختم ہو جان گے پھر جنت کو پہنچے گا، اینی دوروں ہی انہوں اللہ جنت دیاں خوشبو عطا فرما دیں گے۔ ایک روایت سے آتا ہے 500 سال دور ہوئے گا جنت ہو، ایک 1000 سال کا تذکرہ ہے۔ لیکن معتبر جیڑیاں روایتاں نے نا، معتبر وہ 3 ہی نے، ایک 40 والی، ایک 70 والی تے ایک 100 والی۔ یہ زیادہ معتبر روایتاں نے کہ 100 سال بندہ نو آگے پیدا کرنا پڑے گا، سفر کرنا پڑے گا، پھر جنت سے پہنچے گا۔ اللہ پہلے جنتیاں کو عطا کر دیں گے۔ بابا جی تہاڈی عمر کتنی؟ 75 75 ہوگی، 80 ہوگی، تے مطلب تسی جدوں تے جمے جے نا، ہلے 20 سال اللہ تہانوں ہور عمر دے، پھر جا کے جنت دی خوشبو آنا شروع ہو جائے گی۔ 100 سال بندہ دور ہوئے جنت تو، مطلب اتنیاں قیمتی خوشبوواں نے۔ ایتھے بندہ خوشبو لگا کے لگے نا، کوڑ دی تے پانی دی خوشبو آ جاتی، کئیاں دی کوئی اعلیٰ قسم دی ہوئے تے تھوڑی دور تک رہی دی، جے اور کوئی اعلیٰ قسم دی ہوئے تے کپڑے دھوپ جان پھر بھی خوشبو آتی رہتی۔ مطلب جنہ کوڑ پاؤ تے اتنا ہی میٹھا ہوتا ہے۔ جنی مہنگی خوشبو لگاؤ گے، اچھی لو گے، وہ دی قیمت بھی اچھی ہوئے گی تے خوشبو ہی دیر پا ہوئے گی۔ میں آج تہاڈے سامنے نا جنت دیاں کوئی 5 خوشبوواں دا تذکرہ کرنا ہے۔ دعا کرو اللہ سانوں خوشبوواں عطا فرمائے، کیونکہ تسی جنت دے دروازیاں دے نام ہی سن لے، جنت دے 8 دروازیاں جو جنہ لنگنا انہاں دا بھی تذکرہ سن لیا، تے ہن تازہ تازہ روزے رکھے نے، تے میں کہ چلو جنت دی خوشبوواں دا بھی نال ہی ذکر ہو جاوے۔ اللہ اکبر اللہ، یہ تا 100 سال ہے نا۔ تے کئی ایسے خوش نصیب جے حالے دنیا دی ہوتے نے، اللہ انہاں نوں جنت دی پہلی خوشبو دی قسط عطا فرما دیتے۔ دنیا دی اللہ پاک کئی ایسے لوگ نے جنہاں نوں جنت دی خوشبو دی پہلی قسط عطا فرما دیتے ہیں۔ تو کیڑے لوگ نے؟ نیک لوگ ہون گے، اللہ کو ڈرن والے ہون گے، تقوی اختیار کرنے والے ہون گے، ایمان والے ہون گے، کسی نے ظلم تے حق تے زیادتی نہیں کرن والے ہون گے، اللہ کو ڈر کے زندگی گزارن والے ہون گے۔ اللہ پاک انہاں دنیا دی پہلی قسط تے خوشبو عطا فرما دے دے، جنتی خوشبو عطا فرما دے۔ تے خوشبو جنت دی خوشبو، میں آنا دنیا دی ساری خوشبوواں مل کے جنت دی خوشبو کا مقابلہ نہیں کر سکتی۔ اتنی قیمتی تھی، اتنی اعلیٰ درجے دی خوشبو اللہ نے بنائی ہے۔ خوشبو جنت، سبحان اللہ، بہت ہی اعلیٰ خوشبو۔ آپ علیہ السلام کا فرمانے جنابی ہے، آپ نے فرمایا اہل جنت دے وچوں، جنت والیاں دے وچوں جڑیاں عورتاں نے نا ہورا، اللہ نے ساڈے لیے بنائیاں نے انشاءاللہ جڑیاں ہورا نا، آقا فرماندے نے کہ او ہور جنت دی عورت ہور دنیا دے ماڑی دی نظر پا دے میں نا، ماڑی دی چاہی پا دے میں، اللہ پاک پوری دنیا کو روشن فرما دیں گے، روشنی روشنی ہو جائے گی۔ اتنیا خوبصورت حورانے تے نال آقا فرماندے نے وہ چاہی مارے گی نا دنیا دے، ایک دا پوری دنیا روشن ہو جائے گی، تے دوسرا آقا فرماندے نے جنہ بھی دنیا دے اندر چیزیں ساری دنیا دے جنتی خوشبو پھیل جائے گی۔ تے تیسرا آپ نے فرمایا جڑا اس عورت دے سر دا دوپٹہ ہے نا، عورت دا سر دا دوپٹہ لیڑا چنی، آقا فرماندے نے خیر من الدنیا و ما فیہا، دنیا تے دنیا دے اندر جو کچھ موجود ہے، دنیا دے اندر سونا بھی بڑا بڑا موجود ہے، دنیا دے اندر ہیرے جواہرات معدنیات اور بڑے بڑے خزانے دنیا دے اندر دفن نے،
آقا فرماندے نے خیر من الدنیا وما فیہا، دنیا دے خزانے مل کے بھی اس عورت دے دوپٹے کا مقابلہ نہیں کر سکتی. اتنا وہ قیمتی اور اتنا وہ اعلیٰ درجے دا عورت دا دوپٹہ ہوئے گا جڑا اللہ نے جڑیاں عورتاں اللہ نے مومناں نوں عطا فرمانیاں نے. تے دنیا دے اندر جنت دی خوشبو ادو ملے گی جدو بندہ اللہ اور ان کے رسول کا سچا تے پکا محب بن کے زندگی گزارے گا. اللہ اور ان کے رسول کی گلاں من کے زندگی گزارے گا. اللہ پاک انہوں دنیا دے جنت کی خوشبو دی قسط پہلی عطا فرما دیں گے. حضرت انس خادم رسول انہاں دے چاچا سن، انہاں دا نام ہی انس ہی سی. حضرت انس بیان کرتے میرے چاچا نا اے جیڑا میں ہن دسن لگا دنیا تے جنت دی خوشبو کیویں ملے گی تے ملدی ہے بندے نوں. حضرت انس فرماتے میرے چاچا غزوہ بدر ہویا، اسلام دی سب تو پہلی جنگ بدر وہ ہوئی تے میرے چاچا اس جنگ دے اندر شریک نہیں سا. وہ جنگ انہاں نہیں لڑی. انہاں دی خواہش سی، تمنا سی دلی کہ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال رل کے جنگ دے اندر شریک ہواں، غزوے دے اندر شریک ہواں تے میں لڑاں تے میرے آقا مینوں ویکھن میں کس بہادری دے نال کفار دا مقابلہ کرنا. تے پھر اس تو بعد دوسری جنگ ہوئی جنگ احد. ان دے اندر انہاں موقع مل گیا. جدوں موقع ملیا نا احد پہاڑ دے قریب جنگ ہوئی. اللہ سارے نوں ویکھنا نصیب فرمائے. احد پہاڑ دے قریب جنگ ہوئی، جنگ احد تے لڑدے پئے نے. مسلماناں نوں تھوڑا جہا نقصان ہویا. آپ علیہ الصلوۃ والسلام دے دنداں مبارک بھی شہید ہوئے، نیزہ بھی بچیا. لڑدے پئے تے انہاں نوں پتہ چلیا، کہنے لگے اللہ جو مسلمانوں نے کیتا میں معذرت کرنا تے جو کفار نے سارے نال کیتا اسی برات دا میں اعلان کرنا ان دے اندر میرا حق نہیں، ہاتھ نہیں. تے اپنی تلوار باہر کڈی تے اگوں ہو کے لڑنا شروع کر دیتا. تے حضرت سعد بن معاذ دے نال ملاقات ہوئی تے وہ جا رہے نے تے صحابی رسول کہندے سعد کدھر جا رہے ہیں؟ میں احد پہاڑ دے دامن دے وچوں جنت دی خوشبو محسوس کرنا پیا. تو کدھر جان دے؟ ادھر جنت دی خوشبوواں مینوں آ رہی ہیں تے تو کدھر جا رہے ہیں؟ صحابی رسول کہندے پھر لڑدیاں شہید ہو گئے. انہاں دی لاش نہیں پہچانی جا رہی سی، کفار نے اینے کو زخم دیتے. صحابی رسول کہندے انہاں دی بہن آئی، تیل دا نشان سی اور ہتھاں دے کوریاں تو انہاں نوں پہچانیا تے جدوں پہچانیا نا 1.90 دے قریب انہاں دے جسم دے اوتے زخماں دے نشان سن. تے فرما رہے نے مینوں احد پہاڑ دے دامن دے وچوں جنت دی خوشبو آ رہی ہے. پتہ اے چلیا جڑا اللہ اور ان دے رسول دی من کے زندگی گزاردا ہے اللہ پاک نوں دنیا دی جنت دی خوشبو عطا فرما دیتے ہیں. اسی لڑائی کا دوسرا واقعہ حضرت زید بن ثابت رضی اللہ تعالی عنہ کہتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مینوں نا احد دے دن کیا جا سعد بن ربیعہ دی تلاش کر. صحابہ کرام زخمی ہوئے سن تے جا انہاں دی طرح تلاش کر. حضرت زید بن ثابت کہتے میں تلاش کردا جا رہا ہاں سعد بن ربیعہ نوں تے کردیا نا میں اوتے پہنچ گیا جتے حضرت سعد بن ربیعہ لیٹے ہوئے نے، زخماں دے نشان نے. تے جدوں لیٹے تے جا کے میں انہاں نوں کہا سعد اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم سب کو پہلے دلوں سلام آوے سن. حضرت سعد نے سلام دا جواب دیتا آپ دا
نال فرمایا حضرت زید نے ساتھ آقا علیہ السلام تیرا حال دریافت کرتے سن، تیرا کی حال ہے؟ تے حضرت سعد نے اگوں جواب دیتا سلام دا، تے نال کیا آمنہ دے لاب نو جا کے کہہ دے انی آجدو ریحا، میں تا جنت دی خوشبو محسوس کرنا پیا، بے ہوش زندگی دی آخری سانس جاری نے، موت دا وقت ہے، شہید ہونے والے نے، تے کہہ رہے آقا نو جا کے کہو تو آنے صحابی نے دنیا دے اندر ہی جنت دی خوشبو محسوس کر دی ہے۔ یہ وہ صحابہ سن جنہاں نو دنیا دے اندر اللہ پاک نے جنتیاں خوشبوواں عطا فرما دیتیاں، سفر آخرت ہوئے تے خوشبو جنت اللہ پاک دنیا دے عطا فرما دیتے لے۔ عطا فرما دیتے فَأَمَّا إِن كَانَ مِنَ الْمُقَرَّبِينَ فَرَوْحٌ وَرَيْحَانٌ وَجَنَّاتُ النَّعِيمِ۔ اللہ فرما دے جنہاں دنیا تے جنت دی خوشبو ملے گی، وہ لوگ ہوں گے جنہیں نیک ہوں گے، سارے مقرب بندے ہوں گے، اللہ کے ان رسول کو ڈر کے زندگی گزارنے والے ہوں گے، اللہ دیاں گلاں منن والے ہوں گے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں گلاں من کے زندگی گزارنے والے ہوں گے۔ فَأَمَّا إِن كَانَ مِنَ الْمُقَرَّبِينَ، سارے مقرب بندے سارے نیک بندے ہوں گے، فَرَوْحٌ وَرَيْحَانٌ وَجَنَّاتُ النَّعِيمِ، فرمایا آرام دے اندر ہوں گے، خوشبودار پھول ہونا دے کول ہوں گے، وَجَنَّاتُ النَّعِيمِ، اللہ فرما دے لئے جنتیاں باغاں دے اندر ہوں گے، طرح طرح دیاں نعمتاں دے اندر زندگی گزارے ہوں گے۔ اپنا لوگ جیڑے بندے نیک ہوندے نے، ایمان والے ہوندے نے، ساری زندگی اللہ کے رسول دیاں گلاں من کے زندگی گزارتے رہے، اللہ پاک انہاں کو دنیا تے جنت دی خوشبو عطا کر دیندے نے۔ موت دا وقت ہوندا ہے جدوں بندے دی موت دا وقت آندا ہے، جیڑا ایمان والا ہوندا ہے ایمان والے تے موت دا وقت آندا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے آسماناں تو فرشتے دنیا دی طرف آندے نے، جنتی لباس بھی نال لے کے آندے نے، جنت دا کفن لے کے آندے نے، جنت دیاں خوشبوواں لے کے آندے نے، رحمت والے فرشتے دنیا تے آ جاندے نے۔ ایمان والا بندہ جدوں زمین تے لیٹ جاندا ہے، موت دا وقت ہے، اکھاں آسماناں دی طرف جا رہیاں نے، اللہ دے نبی فرماندے نے جتوں تک دی نظر جائے گی آسماناں تک رحمت دے فرشتے نوں نظر آتے ہون گے، انہاں دے فرشتیاں دے چہرے چمک رہے ہون گے، دمک رہے ہون گے، رحمت دے فرشتے ہون گے، انہاں دے ہاتھ دے اندر جنتی کفن ہوئے گا، جنتیاں خوشبوواں ہون گیاں، ہر طرف غلے خوشبوواں دے غلے آ رہے ہیں، ادھروں ملک الموت اندی روح قبض کرتا ہے، ادھروں جنتی کفن دے اندر پہنا دیتی جاتی ہے، کبھی ایک فرشتہ پکڑنا ہے، کبھی دوسرا فرشتہ آسمانہ دی طرف دی روح لے کے جایا جا رہا ہے، ہر طرف جنتی خوشبوواں دے غلے غلے رہے۔ آقا فرماتے نے جدوں انہوں غسل دے دیتا گیا ہے، کفن دنیا تے پہنا دیتا گیا ہے، جنازہ پڑھا دیتا جاتا ہے، یہ تو اللہ دے اندر اتاریا جاتا ہے، قبر دے اندر اتاریا جاتا ہے، اُتے صداقاں پا دیتیاں جاتیاں ہیں، اُتے منا ہوئی مٹی پا دیتی جاتی ہے، کوئی سراخ باقی نہیں رہتا، قبر دے اندر کوئی سراخ باقی نہیں، جے کوئی سراخ نظر آ رہا بھی ہوئے مٹی پا دیتے ہیں تاکہ اندر مٹی نہ جاوے، ہر طرف اندھیرا ہی اندھیرا ہے، اُتے روشنی آنی ہے، تیرے تے کمالہ دی روشنی آنی ہے، اُتے قبر دے اندر روشنی ہونی ہے، نماز دی روشنی ہونی ہے، قبر دے اندر روشنی ہونی ہے، روزے دی روشنی ہونی ہے، تیرے سکیاں بیٹیاں نے چھڑ کے آ جانا ہے، تیرے سکیاں برامہ نے تیروں چھڑ کے آ جانا ہے، دوست یار بیٹی سجنہ نے چھڑ کے آ جانا ہے۔ آقا فرماتے نے ادھروں سلیپا پا کے
گے مٹی پا دیتی جاندی نہ ادھر منکر نکیر آ جاندے نے سوالوں دے جواب ہوندے نے جدوں سارے سوالوں دے مومن بندہ صحیح جواب دے دیندا ہے آقا فرماندے نے فاتی فایونادی منادی میرا سماء آقا فرماندے نے آسماناں تو آواز دین والا آواز دیندا ہے ان صدق عبدی میرے بندے نے سچ جواب دیتے نے جو بھی جواب دیتا ہے سچ جواب دیتا ہے فَأَفْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ اندھی قبر دے اندر جنتی بستر بچھا دیتا جاوے وَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ تے ایک تا جنتی بستر تے دوسرا فرمایا وَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ انہوں جنتی لباس بھی پہنا دیتا جائے فَافْتَحُوا لَهُ بَابَ الْجَنَّةِ ایدی قبر دے وچ جنت یا کھڑکیاں وچوں ایک کھڑکی کھول دیتی جائے گی ہر وقت جنت دا دیدار آقا فرماندے نے اس جنت دے دروازے دے وچوں جڑا قبر چ کھلیا نا ہر وقت جنت دی خوشبوواں دے ہوتے آ رہے ہوں گے خوشبوواں ہی خوشبوواں تے آقا فرماندے نے دنیا دی نظر دے اندر چھوٹی دی قبر ہے لیکن ایمان والا ہوئے گا مومن بندہ ہوئے گا اللہ پاک تا حد نگاہ تک اندی قبر نو وسیع و عریض فرما دیں گے جتوں تک اندی نظر جائے کہ قبر کھلی ڈلی ہوئے گی لیکن دنیا دے اعتبار دے اندر ساڈے نزدیک چھوٹی جی قبر بنی مومن بندے دا یہ حال ہے تو دنیا دے اندر ہی اللہ پاک بندے نو جنتی خوشبو عطا فرمان گے نا تے اللہ پاک دا قرآن بھی اعلان فرما رہا ہے اللہ فرمان دے رہے ان الابرار لفی نعیم بے شک جڑے نیکوکار لوگ نے راحت دے اندر ہوں گے آرام دے نال ہوں گے بیٹا دوتے چڑھ کے بیٹھے ہوں گے ینظرون جنت دا نظارہ کر رہے ہوں گے تعریف فی وجوہہم نظرۃ النعیم یہ پہچان لیں گے انہاں دے چہرے کتنی راحت دے اندر نے تے کتنے پرسکون نے یسقون من رحیق مختوم اللہ پاک انہوں جنتی بڑی سونی تے اللہ قسم دی بڑی مٹھی تے بڑی پیاری شراب پلان گے خطاب ہو مسکن جیڑی وہ شراب ہوئے گی نا اللہ فرمان دے وہ شراب دے اندر کستوری دی خوشبو دی آمیزش ہوئے گی ملاوٹ ہوئے گی وفی ذالکا فلیتنافس المتنافسون اور بڑی پیاری خوشبو ہوئے گی شراب بھی ہوئے گی تے خالص شراب ہوئے گی جنتی شراب ہوئے گی دنیا والی نہیں پی کے بندے کو اپنے آپ کا پتہ نہیں رہتا نشہ چڑھ جاتا نہیں اللہ فرماتے اور جنتی شراب ہوئے گی تے خالص شراب ہوئے گی تو اس شراب کے اندر اللہ فرماتے ہیں اسی کستوری دی امیدش کر دیا وہ بیچے ملاوٹ ہوئے گی کستوری دی تے پہلی خوشبو جنت دی سورانا داخل دے اندر اللہ رب العالمین نے اس خوشبو کا تذکرہ فرمایا سورۃ داخل دے اندر کیڑی خوشبو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے قرآن آیا کہ اللہ فرما رہے ہیں ان الابرار یشربون من کاس کان مزاجھا کافورا بے شک جڑے نیک لوگ پین گے نائے من کاس ایسے جام ہوں گے کان مزاجھا کافورا
جن دے اندر کفور دی آمیدش ہوئے گی این یشرب بہا عباد اللہ وہ ایسا چشمہ ہوئے گا جن دے وچوں اللہ دے خاص نیک بندے پیان گے یفجرونہا تفجیرا آقا فرماتے نے چتر جان کے اس جام دا اس چشمے دا منہ کر لین کے ایتھے چشمہ ہے نا تے جدے تسی بیٹھے تہاڈا دل کرے گا نا وہ چشمے دی ملاوٹ کرن واسطے کفور دی تے اللہ فرماندے اپنے ہاتھ دے اشارے دے نال وہ چشمہ آپ دے گھر دے اندر لے جا کے وہ ایڈا قیمتی چشمہ جندا دل کرے گا اس چشمے دے اندر پیون گے اللہ فرماندے نے جام بھر کے پھر پیون گے کفور خوشبو اونی ملاوٹ ہوئے گی وہ ایسا چشمہ ہوئے گا اللہ فرماندے پیندے رہن گے تے کیڑے بندے پین گے تینہ بندیاں دا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے قرآن نے تذکرہ کیتا وہ لوگ ہوں گے جیڑی اپنی نظر پوری کر دے ہوں گے دوسرا فرمایا مسکینہ نو کھانا کھلاندے ہوں گے تیسرا فرمایا قیامت دن تو ڈرن والے ہوں گے نظر نہ نظر بندے نو مان لینی چاہیے بندے کا کوئی کام نہیں نہ ہوگا تے بندہ کہتا ہے میں اے نظر پوری کرا وہ نظر بھی ہوئے تے اللہ علی نظر ہوئے دوسری نظر نہیں مثال دے دور تے بندہ کہتا ہے میرا کام ہو جائے نا تے میں رب دے گھر دے اندر اینے پیسے دے دے باقا کوئی کہتا ہے میرا کام ہو جائے نا میں اینے بندے نو کھانا کھلاواں گا میرا کام ہو جائے میں اللہ دے رستے دے اندر صدقہ کراں گا اے نظر ہے نیک نظر دوسری بری نظر نہیں نظر مننی اللہ واسطے نیک نظر ہوئے تو پھر کام ہو جائے نظر کو جلدی تو جلدی پورا بھی کرنا چاہیے اس نظر کو پورا بھی کرنا چاہیے دوسرا فرمایا مسکینہ کو کھانا کھلا دے جنہیں مسکین انہوں نے کھانا کھلا دی تیسرا فرمایا قیامت دن تو ڈرن والا ہوئے اے تین خوبیاں جس بندے دے اندر ہون گیا اللہ پاک کل قیامت والے دن جنت دے اندر انہاں نوں پہلی کافور دی خوشبو محسوس فرما دیں گے تے دوسری خوشبو ہے جنت دی کستوری دنیا دے اندر ایسے ہم نا صحیح خالص کستوری پتا کرنا ریٹ پتا کرنا بڑی مہنگی ہے بڑی مہنگی خالص ہو عام دا کاپی دا ہر چیز دے اندر ہوگی نا کاپیاں ہوتی ہیں خالص جیڑی کستوری ہے نا دنیا دا بہت زیادہ ریٹ ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں نبی علیہ السلام جنت دے اندر چلتے پے معراج دی رات آقا علیہ السلام جنت دی سیر کر رہے ہیں تے چلدیاں اچانک آقا علیہ السلام ایک نہر تے پہنچے نہر دے دونوں کناریاں تے خولدار موتیاں والے گنبد بنے نے آقا پوچھتے نے جبریل اے کیڑی نہر ہے اے کی چیز ہے تے آقا علیہ السلام جبریل نے کیا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اے نہر کوثر ہے جیڑی اللہ دے اللہ پاک نے تانوں نہر کوثر عطا فرما چھڈی ہے تے آقا فرماندے نے ایک حدیث دے اندر آندا ہے آقا فرماندے میں اس نہر دی مٹی دے اوپر اپنے ہاتھ مارے جدوں میں ہاتھ مٹی تے مارے اس مٹی دی خوشبو تیز کستوری نالوں بھی مینوں پیاری لگدی پئی سی نہر کوثر تو کستوری دیاں خوشبوان کی آئی ابو بکر دے عمر بھی نہر کوثر دے ہوں گے عثمان و علی بھی نہر کوثر دے ہوں گے درمیان دے اندر آمنہ دے لال بھی ہوں گے امت آری ہوئے گی میرے آقا جام پلارے ہوں گے جیڑا بندہ ایک دفعہ حوض کوثر تو پانی پی لے گا انہوں پھر کبھی بھی پیاس نہیں لگے گی اللہ سانو نصیب فرمائے
اللہ نبی پاک کے ہاتھوں حوض کوثر نصیب فرمائے. وہ کوثر ان دی مٹی چوں کستوری دی خوشبو آ رہی ہوئے گی. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے ایک دفعہ نا نبی علیہ السلام نے جنت کا نا بڑا پیارا نقشہ کھینچیا اپنے انداز کے اندر. آقا علیہ السلام جنت کا تذکرہ فرما رہے ہیں. فرماندے میرے آقا نے کیا میرے سے آبائی جیڑا پیدا کرو جنت کے اندر آئے گا, جیڑا سب تو پہلا کرو جنت کے اندر داخل ہوئے گا انہاں دے جڑے چہرے ہون گے پیارے آقا فرماندے نے 14ویں رات دے چاند نالوں بھی زیادہ چمک رہے ہون گے, حسن و جمال والے ہون گے. پھر جڑا دوسرے نمبر تے گروہ آئے گا آقا فرماندے نے انہاں دے چہرے ستاریاں دی طرح چمک رہے ہون گے. آقا فرماندے نے پھر جناب والا نائیوں دے اندر صبح شام جنتی مہمان آئے اللہ پاک دیاں نمدہ بیان کر دے ہون گے, اللہ پاک دیاں تعریفاں کر دے ہون گے. نائیوں نانوں دے بغلم آئے گی, نائی ناک دے اندروں پانی ملے گا. آقا فرماندے نے نائی جناب والا انہوں کسے قسم دی بدبو آئے گی, ڈکار مارن گے انہوں جڑا پسینہ آئے گا ڈکار تے پسینے دی جڑی خوشبو ہوئے گی اللہ نے اور بھی کستوری دی بنا چھڑی ہے. سارا کچھ کھاتا پیتا ڈکار مارن گے سب ہضم ہو جائے گا تے جڑی خوشبو آئے گی نا ڈکار دینا یا جڑا پسینہ بہ رہا ہوئے گا پسینے دے اندروں خوشبو آئے گی. آقا فرماتے ہو بھی کستوری والی خوشبو ہوئے گی. دنیا دے بندے نو پسینہ ہے اپنے آپ کو انہوں نفرت آتی اپنے آپ کو یہ نفرت کرتا ہے, لیکن جنت دی پسینے دی خوشبو کستوری والی ہوئے گی سب کچھ ہضم ہو جائے گا. تے دوسری روایت جی آقا فرماندے نے حضرت ابو ہریرہ فرماندے نے اسی نبی علیہ السلام دے نال سفر کر رہے ہیں تے آپ علیہ السلام نے کہا اللہ دے رسول جدوں اسی تہاڈی مجلس دے اندر ہوندے ہیں نا تہاڈے نال بیٹھے ہوندے ہیں گلاں باتاں کردے ہیں تسی بھی ساڈے نال گفتگو کردے ہو ساڈا دل نا بڑا نرم ہو جاتا ہے, دل نرم رہندا ہے. تے جدوں دل نرم ہوندا ہے آخرت دی فکر بہت ہی ہوندی ہے. تے جدوں اسی اپنے گھر دے اندر جاندے ہیں بیوی بچیاں دے اندر مشغول ہوندے ہیں جیڑی کیفیت مجلس دی تہاڈے اندر رہندی ہے نا او کیفیت نہیں رہندی, کیفیت بدل جاتی. آقا فرماتے میرے صحابہ اگر وہ کیفیت تہاڈی گھراں دے اندر ہوئے جیڑی میری مجلس دے اندر ہوندی ہے تے تہاڈا دیدار کرن واسطے آسماناں تو فرشتیاں دا نزول ہو جائے کرے گا. جے وہ کیفیت ہوئے گی تے نال آقا علیہ السلام نے ایک گلاں دسیاں تے نبی علیہ السلام نے فرمایا او جنت ہوئے گی جیڑی ایک اٹ چاندی دی ہوئے گی تے دوسری ہوندی اٹ سونے دی ہوئے گی تے جیڑا انہاں دے درمیان گارا ہوئے گا جن دے نال وہ محلات بنے ہون گے وہ گارا اللہ پاک نے کستوری دا بنا دتا ہوئے گا. او جنت اللہ نے مومناں نوں عطا کرنی کستوری دی خوشبو والی. نبی علیہ السلام نے فرمایا او بندے جڑے لوگ ہوندے نا اسی بڑے بڑے گال ساڈی رب کتے سندا نہ یہ جملہ بولیا کرو, یہ جملہ نہ بولیا کرو. جنی اللہ گنہگاراں دی جلدی سندا ہے اتنی دوسرے بندیاں دی نہیں سندا ہے. آپ علیہ السلام نے فرمایا جیڑا بندہ گناہ کردا ہے نا تے گناہ کر کے فوراً اودے دل دے اندر کھڑکا ہوندا ہے یار میں غلط کر بیٹھا میں بڑا بڑا کام کر بیٹھا ہاں تے فوراً توبہ کردا ہے رجوع کردا ہے اللہ کو معافی مانگدا ہے تے اللہ پاک اس بندے نوں فوراً ہی معاف کروا دیتے ہیں. تے گناہ ہوے کدی کدی ہونے نہیں بندہ لاکی کھلوتے نال ادھر زنا کرے نال ہی توبہ کرے نال زیادتی کرے انہی نیت ہی خراب ہوگی. گناہ بھی بندے دا اچانک ہو جائے انہوں پتہ نہیں چلتا غلطی دے نال ہو گیا فوراً معافی مانگ لی. انہوں بندہ ہے کہ معافی نہ میرے جانی نال نال گناہ بھی کیتی جاؤ نال معافی مانگے جاؤ نہیں
نیت صاف رکھنی. پھر صحابہ کرام نے سوال کیا اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم مخلوق کس چیز کو بنائی گئی؟ انسان کس چیز کو بنائے؟ آقا فرمایا من الماء، پانی کو بنائے گئے. دوسرا سوال صحابہ کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنت کس چیز کو بنائی گئی؟ جنت کس چیز کو بنائی گئی ہے؟ آپ علیہ السلام نے فرمایا میرے صحابہ ایک سونے دی ہوئے گی، ایک چاندی دی ہوئے گی، جڑا گارا ہوئے گا اللہ پاک نے کستوری دا بنا دیتا ہے. اس چیز تو جنت بنائی گئی. نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ جمعہ دا دن ہوئے گا جنت کے اندر لوگ جمعہ بدار جان گے، رستے دے اندر جنت کے اندر کستوری دے نا ڈھیر لگے ہوں گے، ٹیلے کستوری دی بنے ہوں گے. آقا فرماتے پھر اچانک ہوا چلے گی، نیری چلے گی، دنیا دے ہوا چلے نیری چلے تو ہوئے بندہ کٹے والی جگہ تے تھوڑی جی دیر نیری چلے نا تے بندے دی شکل پہچانی نہیں جاتی. اے کون ہے؟ شکل ہی نہیں پہچانی جاتی. وہ کٹا ہی اینا بندہ پہندے چہرے تے شکل ہی بدل جاتی. لیکن جنت کی ہوا ایسی نہیں ہوئے گی، وہ کستوری نے ڈھیر لگے ہوں گے. آقا فرماتے نے ہوا چلے گی کستوری کو ڈوڑ کے مومنہ دے چہرے دے پہے گی، نال انہاں دے لباس دے پہے گی. جوئی اور کستوری دی ہوا چلے گی انہاں دے چہرے دے پہے گی، اللہ پاک انہاں دے حسن دے اندر اور اضافہ فرما دیں گے. تے جدوں واپس شام گھر آن گے نا تے بیویاں کہن گی آئندہ تو آدھے سورہ جماعت کے اندر اگے نہ تو زیادہ عذاب ہو گئے، آئندہ تو اسی بڑے خوبصورت لگ رہے ہو. تے کوئی بندے بھی کہن گے اسی تو ہم جس طرح چھڑ کے گئے تھے نا اس کو زیادہ اللہ پاک نے تواڈے سورہ جماعت کے اندر بھی دعویٰ فرما چکے. تے جنت کے اندر جیڑی ہوا چلے گی کستوری بندے دے اوتے اٹھ کے پوے گی. اے دوسری جنت کی خوشبو. پہلی کا پھول سورۃ دہر کے اندر ہوتا تذکرہ ہے، دوسری جنت کی خوشبو جیڑی وہ کستوری دی ہوئے گی. تے تیسری خوشبو زعفران دی خوشبو. زعفران دی خوشبو دنیا جانتی مانتی کتنی قیمتی اور طاقت اور قوت والی خوشبو تے کتنا ہونا اصل خوشبو دا ریٹ ہے. اور اپنی مثال آپ دنیا دے زعفران دی خوشبو. تے حضرت ابو ہریرہ فرماتے نبی علیہ السلام نے نہایت ہی شاندار انداز دے اندر جنت کا تذکرہ کیا. شاندار انداز دے آپ علیہ السلام نے فرمایا جدو جنتی لوگ جنت کے اندر داخل ہوں گے طرح طرح نعمتاں دے اندر ہوں گے، ہر قسم کی نعمت انہاں دے اندر موجود ہوئے گی. پلنا دے اندر بیٹھے ہوں گے، ٹیک لگا کے تکیاں دے نال لیٹے ہوں گے. جو بھی دل دے اندر تمنا ہوئے گی اللہ فوراً قبول فرمان گے. کوئی شاید کھان نو دل کرے گا، ہالے دل دے اندر تصور ہوئے گا اور انہیں بنایا جناب تیار کیتا ہویا کھانا انہاں دے اندر پیش کیتا جائے گا، سامنے پیش ہوئے گا. نبی علیہ السلام نے فرمایا انہاں دے کپڑے بھی بسیدہ نہیں ہوں گے، جوانی دے اندر کمی نہیں آئے گی. تے جڑے کنکر ہوں گے اور لولو تے یاقوت ہوں گے تے آقا علیہ السلام نے فرمایا انہوں نے خوشبو اللہ پاک کے نرو زعفران کی عطا فرما دے گے. زعفران دی خوشبو انہوں ملے گی. اور چوتھی خوشبو جنت دی خوشبو دنیا دی اس ٹائم تسی ریسرچ کر کے دیکھو اس ٹائم اصل تے بہترین وہ دی خوشبو ہے نا اور بہت زیادہ مہنگی، کوئی 2-3 لاکھ دے قریب تولا اصل اس دور دے اندر ہو سکتا ہے اس کو زیادہ مہنگی ہوئے. تسی ریسرچ کرو تو آپ پتہ چل جائے گا. ان دی خوشبو سپیشل جڑی خاص ہے دی اصل ہے بہت مہنگی خوشبو اور اپنی مثال ہوتی آپ ہے اس خوشبو دی خالص و نہایت ہی مہنگی ترین. اور تسی حیران ہو گے اتنی مہنگی
عام بندہ تو خرید نہیں سکتا نا اوریجنل دی اچھی اونٹ. نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ جدو لوگ جنتی مہمان جنت کے اندر جان کے نا نہایت ہی خوبصورت انگیٹھیاں ہو گیا روشنی بات ہے. بندہ آج کل کے دور کے اندر بیٹھ کے قریب چھوٹے چھوٹے کوئی بندہ شاید لائٹاں رکھ دینا چھوٹیاں چھوٹیاں روشنی بات ہے کہ اللہ پاک انہاں نوں جنت کے اندر خوبصورت ترین انگیٹھیاں عطا فرمان کے. تو اس انگیٹھیاں دے اندر جڑا ایندھن ہوئے گا نا تیل ہوئے گا جتنا چلن گیا روشنی آئے گی آقا فرماتے او اللہ اونٹ دا ایندھن انہاں نوں عطا فرما دیں گے. اونٹ دا ایندھن ہوئے گا اور خوشبوئیں آ رہی ہوں گی اونٹ دیاں تے پہلی خوشبو جس کا نام مہندی مہندی دی خوشبو. نبی علیہ السلام نے اس خوشبو جنت کی سردار خوشبو کی ہے مہندی دی خوشبو اور یہ بھی بڑی قیمتی. نبی علیہ السلام نے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان کر دے امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اہل جنت واسطے جڑی اللہ نے خوشبو بنا چھڈی مہندی دی خوشبو اللہ پاک نے وہ جنت دی سردار خوشبو بنا چھڈی سب تو اعلی اللہ پاک نے وہی انہاں نوں خوشبو عطا فرمانی. یہ پانچ خوشبوواں ایک کافور دی خوشبو جن کا قرآن دے اندر ذکر ہے سورہ طہر دے اندر ذکر ہے. دوسری کستوری زعفران اور عود اور مہندی یہ پانچ خوشبوواں جنت دیاں نے. یہ کوئی ترتیب اس طرح نہیں اللہ پاک کے ایک جو پہلے کستو کافور دیں گے پھر کستوری دیں گے پھر زعفران پھر عود پھر مہندی نہیں. یہ ایک ترتیب میں اپنی طرف لگائی. ہو سکتا اللہ ایک وقت کے اندر بندے کو ساری خوشبوئیں عطا فرما دے تے جے دنیا دے اندر جنت کی خوشبو دی پہلی قسط لینا چاہتے ہو اور میں دسیا کس طرح ملے گی. بندہ نیک ہوئے ایمان والا ہوئے اللہ کے رسول کو ڈر کے زندگی گزارنے والا ہوئے مومن بندے دی جدو موت کا وقت آتا ہے ادھر جنتیاں خوشبوئیں نال فرشتے لے کے آتے ہیں. یہ اللہ پاک انہاں نوں عطا فرماتے ہیں. اللہ دے حضور دعا ہے اللہ سانوں جنتیاں خوشبوئیں عطا فرمائے. اللہ سانوں سارے جنت دے اندر اعلیٰ تو اعلیٰ درجے عطا فرمائے. اللہ صحیح معنی دے اندر مسلمان بنائے. واقول قولی ھذا استغفر اللہ علی ولکم ولسائر المسلمین. یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام الہکم الہ واحد لا